الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک لی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. صاحبوں عزیز ساتھیوں بزرگوں اور دوستوں، اللہ پاک کا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سن مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس کو بڑھ کے اس کا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساری رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا. اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر
کتاب و سنت نو سمجھ کے ادھر محبت کر کے ادھر تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ ایسے سالی نصیب فرمائے۔ بہت زیادہ بندے نا آمین کہن تو گریز کی چیز یہ کم بن گیا، ٹکٹ کے پیسے کتوں ہوں گے، ہوٹلوں کا خرچہ کتوں ہے، تھوڑی جگہ کی بیس پیسن کٹ کر کے بڑا سونا اسپیکر کتوں چھیڑ چھاڑ کر کے تھوڑا سسٹم بڑا سونا پیارا ماشاء اللہ، لیکن تھوڑا سیٹنگ کی تھوڑی جی زیادتی کر رہی بیس کی طرح تھوڑی تھوڑی بنا رہی ساتھیوں نے نا آمین کہیں تو اس وجہ تو ڈردیاں گریز کیتا ہے کہ یہ کام بن گیا کہ ہوٹلوں کا خرچہ کتوں آئے گا، ٹکٹ کے پیسے کتوں ہوں گے۔ جب اللہ پاک کو منگی ان چیزوں کے اندر پریشان ہوتا، کروڑوں پتی لوگ ہزار ایسا ہے جنہوں کا دل کے اندر کبھی خیال ہی نہیں گزرے کہ اسی بیت اللہ کی حاضری واسطے چکر لائیے۔ تو میرے اور تھوڑے ورگے سادے لوگ ایسے نے جڑے ہر ویلے رب کو دعا التجا کرتے رہتے ہیں۔ تو میں تھوڑے واسطے جامع دعا کر لگا وا، تقریباً سانوں 7-8 گھنٹے ہو گئے سفر کرتے، جی تمہیں آپ عثمان شاکر صاحب نے دسیا نا، سارے نال ہی آئے سن، لیکن اگے حاضری سی لودھر ایک پروگرام سی، ادو سی حاضری دعا کے ان شاء اللہ تھوڑی خدمت اندر حاضر ہویا۔ تو مسافر بندے کی دعا نبی علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ رد نہیں کرتے، تو میں دلی طور سے تھوڑے واسطے دعاواں ہی کردیا نے۔ اصل خطاب آ جو تمہیں سنانے سن وہ بلا شبہ ہو چکے ہیں، میں صرف تھوڑے واسطے 2-3 دعاواں کرنی تو پھر ان شاء اللہ دعا کر کے تھوڑے لیے کھانا تھوڑا انتظار کرتا ہے، تو بڑی جلدی تمہیں وہ ملاقات کروانی ہے۔ جو میں دعا جامع کر لگا سارے ساتھی اپنی محبت کا ثبوت آ جائے، جہے بندے دے دل دے اندر شوق تے ذوق ہے نا وہ سینے دے زور دسے گا وہ، میں نہیں کہنا دعا پوری تسی سننی ہے، آمین انشاءاللہ تھوڑی ضرور نکلے گی کہ اللہ جو بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسی دے خرچے تو نصیب فرما۔ میں انتہائی ممنون اور مشکور ہاں اپنے محترم بھائی حضرت مولانا قاری عبدالرحمن یوسف صاحب حافظہ اللہ تعالیٰ، محترم جناب محمد شریف پہلوان صاحب، محترم بھائی محمد فاروق صاحب اور دیگر احباب جماعت، نمازی، مسجد انتظامی اور شیر ربانی حضرت مولانا حافظ عبدالجبار ربانی صاحب، جن احباب دیا محبتہ محنت اور کوششوں کے نال تساں جیسے مومن، نیک، با اخلاق اور با کردار لوگوں کی ملاقات کا شرف حاصل ہوا۔ میں دعا کر لگا کوئی زبان خاموش نہ رہے، یا اللہ سے بڑے گناہگار ہیں، بڑے خطاکار ہیں، بڑے سیاکار ہیں، یا اللہ پاپی بڑے ہیں، اپنے فضل کے نال سارے گناہوں کو معاف کر کے نیکیاں کے اندر تبدیل فرما۔ بزرگ انہوں کو پوچھا، میں کہا بزرگوں اتنی زندگی ہوگی تھوڑی مسجد کے نال تسی جڑے ہو، دسو کہڑا عمل تسی بڑا زیادہ کیتا؟ کہنے لگے حضرت صاحب میں نا اکثر اللہ تعالیٰ کو گناہوں کی معافی منگتا رہنا۔ کہ حضرت تسی نا اللہ تعالیٰ کی رحمت کی وسعت نہیں جانتے، جدوں بھی اللہ تعالیٰ کو منگنا نا گناہوں کی معافی نہیں منگنی بلکہ گناہوں کی معافی تو بعد نیکیاں کی تبدیلی کا سوال کرنا ہے۔ اس واسطے کہ میرے رب نے قرآن پاک کے اندر فرمائی وَبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ، جدو اللہ تعالیٰ کی رحمت کا دروازہ اینا جامع کھلے ہے پھر اہی محدود دعا کیوں کریے؟ میں ویکھنا کیڑا بندہ گناہگار خطاکار ہے میرے نال رل کے اپنے رب کو معافی منگنا چاہتا ہے کہ اللہ سی بڑے گناہگار خطاکار سیاکار ہاں، ساڈے نامہ اعمال کے اندر آسماناں دے برابر گناہ تے غلطیاں تے اللہ برائیاں تے تیریاں نافرمانیاں نہیں، یا اللہ معاف فرما کے انہوں نے نیکیاں دے اندر تبدیل فرما۔ پچھلے محلے والے نا آمین نہیں آکی، میں انہوں واسطے ایک اور دعا کرنا، یا اللہ ساڈے پلے نامے اعمال دے اندر کچھ نہیں، اسی اپنی نمازاں تے مان نہیں کرتے، قرآن کی تلاوت تے مان نہیں کرتے، رات دن دے سفراں تے واز و نصیحت تے مان نہیں کرتے، یا اللہ جنہاں لوگوں کو بغیر حساب دے تو جنت دے داخلے عطا کرنے نے سانوں انہاں دے اندر شامل فرما۔ حضرات توجہ فرمائیے، تسی بڑیاں جاندار تقریراں سماعت کیتیاں،
میں سوچ رہا سا کہ تواڈے سامنے کس حوالے نال گفتگو کراں. پہلی تواڈے نال ملاقات ہے اور اس ملاقات کے اندر بندہ میں تھوڑا جہا نا لالچی ہاں. لالچ کراں گا تواڈے کولوں لیکن پیسوں کا نہیں کراں گا انشاءاللہ. اس چیز کا لالچ کراں گا کہ تمہیں ایک ادھی ایسی بات تواڈی خدمت کے اندر پیش کراں جنہوں تسی اپنی زندگی کے اندر عمل والا حصہ بناؤ تو میرے تواڈے واسطے نا دنیا آخرت کے اندر عزت کا بھی سامان بنے گا, رزق کا بھی سامان بنے گا اور سب تو بڑی گل ہے رب کی رضا بھی مل جائے گی. اللہ ذوالجلال والاکرام دی رضا دے پچھلے محلے والے نا مینوں لگتا ہے ٹھنڈ محسوس کرتے ہیں لیکن کوئی بات نہیں. جتنی دیر تک نا پروگرام جاری ہو ساری تسی اللہ دی رحمت دے اندر دی ایویں ماڑے بندے نہیں. تسی اللہ جانتا ہے سانوں کوئی بندہ ملاقات کرے اسی پوچھنے حضرت صاحب میاں صاحب کی حال ہے تھوڑا ٹھیک ہو کوئی کھانا پینا تے نہیں کوئی کھانا پینا تے ہاں جی آنے نا جی کوئی کھانا پینا تو نہیں چلو ٹھیک کلی والی. دوسرا بندہ ہوتا ہے جنہوں اسی ملنے جلدی نال بچے کو کہنا یار حضرت صاحب بڑی دیر بعد آئے یا یہاں واسطے چاہ لے کے آ بوتل لے کے وہ دوڑ کے چاہ لے آتا بوتل لے آتا چاہ پی کی بوتل پی کے اچھا ہو کچھ کھانا پینا تو نہیں بوتل پہ گزارا ہو. تیسرا محبت کا درجہ ہوتا ہے کہ اسی اپنے عزیز رشتہ دار تعلق والے پیار والے نا باؤں پڑھنے تو کہنے چاچا جی میاں جی رانا صاحب حاجی صاحب قاری صاحب حضرت صاحب میں تمہیں جان نہیں دینا چلو سارے گھر چلیے تھوڑے واسطے میں نفیس کھانا بنایا ہے جنی دیر تک تھی کھانا نہیں نا کھانا میں تمہیں جان نہیں دینا. اسی انہوں پڑھ کے اپنے گھر لے جانے ہیں کھانا کھلانے کھانا کھان تو بعد پھر جان لگتا بندہ تو اسی کہنے کی ہو گیا جی کی کرنا جی جا کے بہ جاؤ کوئی بڑا ٹائم نہیں ہو گیا کچھ دیر ہور بہ جاؤ ہور بہ جاؤ ہور بہ جاؤ کوئی گل نہیں ملاقات بڑی دیر بعد تہاڈی میری ملاقات ہوئی ہور بہ جاؤ. یعنی ساڈا جی نہیں کرتا جان والا جان دی کوشش کرتا ہے لیکن میزبان دا جی نہیں کرتا کہ یہ جائے. اللہ کی عزت کی قسم ہے تھی رب دے یہ اعلیٰ ترین پرونے جے شیطان بڑی کوشش کرتا اور بندے نو بلا وجہ اٹھان دی کوئی اٹھ یار یہ مولویاں دا کام نہیں فلانا کام نہیں کرنا بندے بلا وجہ ہی اٹھ کے چلے جاندے نے. لیکن جنہاں نال رحمان نو پیار ہے نا وہ رحمان کہندا نہیں اجے بہ جا میری تیری ملاقات اجے باقی ہے میرا اجے دل نہیں رجیا میں تینوں اپنے گھر بلایا وے اپنے گھر داخل کیتا ہے میں ہر بندے نو اپنے گھر واڑدا نہیں. جدو تو آ کے بہ گیا تو میں ایڈی جدی تینوں جان نہیں دینا اجے تیرے سر تے کوئی گناہ غلطیاں باقی نے جنی دیر تک ساریاں معاف نہیں ہو جاندیاں جنت تیرے نائیں نہیں لا دیندا میں تینوں جان نہیں دینا. یا اللہ ساڈے ساریاں تے راضی ہو جائے. جگہ دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد نہیں اسرا نہیں ذرا محبت نہ گونج پا دیو تے سینے ٹھنڈ پا دیو. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال والاکرام نے منو اور تانوں جس نبی دا امتی بنایا وے اللہ دی قسم ہے جس نبی دا میں تو کلمہ پڑھیا وے اللہ تعالیٰ نے انہوں نے انفرادیت عطا فرمائی ہے. اللہ نے انہوں نے شانہ تے وقار تے عزت عطا فرمائیاں نے. اللہ نے قرآن پاک کے اندر اس پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قرآن کے ذریعے دسیا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. ذوالجلال والاکرام کیسا انداز ہوئے گا جب جبریل آئے ہون گے اور آگے نبی علیہ الصلوۃ والسلام نو رب دا پیغام سنایا ہوئے گا. سونے اپنی امت دے لوگاں نو دسیو اپنے ساتھیاں نو دسیو اپنے صحابہ نو دسیو اللہ تعالیٰ تواڈے بارے اندر فرما رہے نے مومن لوگو مومنو تواڈے تے اللہ تعالیٰ نے احسان کیتا ہے میری صورت دے اندر کیسا انداز ہوئے گا. اللہ دی قسم تصورات دے اندر ذرا سوچو نا کہ کیسا پیارا منظر ہوئے گا جدو نبی علیہ السلام صحابہ دے سامنے کہندے ہون گے اوے مومنو مینوں تواڈے واسطے میرے رب نے احسان بنایا جے مینوں تواڈے رب نے تواڈے واسطے احسان بنایا جے. میرے آقا علیہ السلام دی وقار تے شان دے اندر کتنا اضافہ ہویا ہوئے گا. نبی علیہ الصلوۃ والسلام دی اکھاں دے اندر کتنی چمک بڑھ گئی ہوئے گی. لوگوں ذرا سننا دھیان دے نال احسان کیسا انعام کیسا ہے اور احسان کیوں ہے انعام کیوں ہے سننا دھیان دے نال. اب میں دو چار باتاں کر کے نا ایک دو قیمتی بات تواڈی جھولیاں دی زینت بنانا ہے
یہ تمہیدی باتاں ذرا توجہ دے نال سن لو. فرمایا اللہ ذوالجلال والاکرام نے میں کیویں احسان بنایا تے انعام بنایا. فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. جلال والاکرام نے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو فرمایا سونے انہاں لوگاں نو دسو انہاں لوگاں نو پیغام دیو میرے صحابہ دی جماعت اللہ پاک نے مینوں تواڈے واسطے بڑا ہی حریص بنایا وے مینوں تواڈے واسطے بڑا ہی رحیم بنایا وے. اللہ دی قسم میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی رحیمی والی صفت دی اندر کس قدر اضافہ ہو گیا ہوئے گا جدو آسمان تو رب نے فرمایا ہوئے گا سونیا تسی انہاں نو دسو میں تواڈے واسطے بڑا ہی حریص ہاں میں تواڈے واسطے بڑا رؤوف الرحیم میں تواڈے واسطے بڑا خیر خواہ. اللہ اللہ توجہ کریا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور دیگر انبیاء علیہ السلام دی انفرادیت میرے پیغمبر علیہ السلام دی انہاں نالو اللہ دی قسم ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال والاکرام دے جلیل القدر نبی نے خلیل اللہ کیا میرے رب نے حضرت عیسیٰ علیہ السلام روح اللہ نے لیکن انہاں دے اندر میرے آقا علیہ السلام دے اندر کی فرق ہے سنا دراتے آن نال سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ بیان کر دینے نبی علیہ السلام نے ایک دن سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا اپنے رب دے نال گلاں کرنا اپنی قوم دے بارے اندر جو رب نے قرآن دے اندر بیان فرمایا او دا ذکر کیتا اور سیدنا حضرت ابراہیم علیہ السلام کی آمدے نے رب دے سامنے بیان کر دے عرض کر دے کہندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور الرحیم. اللہ سونے انہاں پتاں نے بہت زیادہ لوگ نے جنہاں نو گمراہ کر کے رکھ جڑیا ہے. اللہ سونے بہت زیادہ ایسے لوگ نے جڑے انہاں پتاں دے پیچھے لگ گئے نے اور انہاں نو انہاں پتاں نے گمراہ کر دیتا وے. نال ہی آندے نے فمن تبعنی فإنه منی ومن عصانی فإنک غفور الرحیم. اللہ سونے جڑے میرے تابعدار نے او میرے نے تے اللہ جڑے میرے نافرمان نے انہاں دا معاملہ تیرے سپرد تو غفور رحیم ہے. چاہے تے انہاں نو معاف فرما دے چاہے تے تو انہاں نو جس طرح مرضی انہاں نال سلوک کر لے. مانا تے مطلب کہ یہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو رب دے حوالے کر دیتا وے. اللہ جو تیرا فیصلہ وے اللہ تیری مرضیاں نے سننا. سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دا انداز کی ہے قرآن بیان کردہ پیا ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم. اللہ سونیا اے لوگ جڑے میری امت دے لوگ نے اگر انہاں نو عذاب کرے تد بھی تیرے بندے اگر انہاں نو معاف کر دے تو غالب حکمت والا. مانا کی ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی امت دے لوگاں نو رب دے حوالے کر دیتا. اللہ جو چاہے تو انہاں نال فیصلہ کر لے. سیدنا حضرت عیسیٰ علیہ السلام نے بھی اپنی قوم دے لوگاں نو رب دے حوالے کر دیتا وے. اللہ جو چاہے تو انہاں نال فیصلہ کر دے. تے سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے نبی علیہ السلام نے دو نبیاں دے انداز نو پڑھن تو بعد اللہ دے پیغمبر نے فرفع یدیہ نبی علیہ السلام نے ایویں کر کے ہاتھ اٹھا لینے تے اللہ دے پیغمبر آندے نے اللہم امتی اللہم امتی وبقا. نبی علیہ السلام نالے رب کو دعاواں کر دینے پہ اللہ سونیا میری امت دے نالے آقا روئی جا رہے نے. پیغمبر علیہ السلام دا رو رو کے اکھاں دے اندروں آنسو جاری. نبی علیہ السلام دیاں ہچکیاں بج گئیاں نے. آسمان تو میرے رب نے ویکھیا اللہ ذوالجلال والاکرام نے نظرہ ماریاں. فرمایا جبریل جی رب جلیل فرمایا اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم وربک عالم. اللہ فرماندے نے جبریل جاؤ نا آمنہ دلال علیہ السلام دے کول. اللہ رب جاندے نے سارے معاملے نو لیکن فرمایا جا کے سوال کرو ما یبکی کا
کا سونے کیوں رو رہے ہو کیوں رو رہے ہو رون دی وجہ کی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول جبریل آئے نے اللہ جی اللہ ذوالجلال نے بھیجے سونے کیوں رو رہے ہو رون دی وجہ کی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دیا باتاں سنائی سیدنا حضرت عیسیٰ علیہ السلام دے الفاظ پڑھ کے سنائے آخیا جبریل میری امت دے میرے کلو غم برداشت نہیں ہوندے اپنی امت دیاں تکلیفاں میرے کلو برداشت نہیں ہوندیاں میں اپنی امت دے گناہگاراں نو رب دے فیصلے تے نہیں چھوڑ سکدا میں اپنی امت دے گناہگاراں نو اللہ دے حوالے نہیں کر سکدا اے جبریل میں اس واسطے رو رہا ہاں مینوں اپنی امت دا غم کھائی جا رہا وے مینوں اپنی امت دا غم ستائی جا رہا وے جناب جبریل نے نبی علیہ السلام دیاں باتاں نو سنیا تے جا کے اللہ دے سامنے پیش کر دیتا ہے میرے رب نے جدو بات نو سنیا حالا اللہ جان دے نے حدیث دے الفروایت الفاظ نے وربک عالم میرے رب جان دے نے لیکن پھر میرے رب نے فرمایا جبریل جا میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر فقلت جا کے کہے انا سنرضیک فی امتک ولا نسوک راضی ہو جو اور پل سرلا دے لہرے والو رب نے آسمان تو جناب جبریل دے ذریعے پیغام کی دے دیتا ہے میسج کے دے دیتا ہے فرمایا سونیا رونا بند کر دے وہ سونیا ہچکیاں بند کر لو سونیا تواڈے آنسو میرے کول نہیں جے ویکھے جاندے پے انا سنرضیک فی امتک ولا نسوک سونیا تواڈی امت دے معاملے دے اندر جویں تسی کہو گے تانوں اوویں اسی راضی کر دیواں گے لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين کدی منگدا دعاواں بکے یاراں دے وچ کدی کلے جا کے روندے غاراں دے وچ او کدی منگدا دعاواں بکے یاراں دے وچ کدی کلے جا کے روندے سن غاراں دے وچ او کتنا احساس امت دسی پیر نو او ساری عمراں او رب نو مناوندا رہیا اللہ اللہ میرے نبی جی دا حوصلہ گالیاں کھا کے بھی مسکراوندا رہیا لقد جاءكم رسول من انفسكم اللہ دی قسم میرے تیرے حبیب علیہ السلام میرے تیرے مرشد میرے تیرے آقا میرے تے تیرے بڑے خیر خانی میرے تے تیرے بارے اندر بڑے حریص نے نبی علیہ السلام نے تنہائیاں دے اندر عبادتاں کی دیا اللہ دی قسم امت واسطے کی دیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام رات نو جاگیا کر دے تہجد دے اندر نبی علیہ السلام کھڑیا رہیا کر دے حتی تورمت قدماہو نبی علیہ السلام دے پیر سج جایا کر دے سن اللہ دی قسم نبی علیہ السلام رات نو روندے کھڑیاں ہو کے بھی رویا کر دے سن سجدیاں دے اندر بھی روندے سن تے کدی اللہ دے کولو بادشاہی نہیں منگی کدی اللہ دے کولو خزانے نہیں منگے کدی اللہ تعالیٰ دے کولو میرے پیغمبر نے نورینہ اولاد نہیں منگی کدی اللہ ذوالجلال والاکرام دے کولو اپنے گھر والیاں دے بارے اندر عزت شان دا سوال نہیں کیتا جدوں ہی منگیا امت دی خیر خواہی کیتی امت دے بارے دعا کیتی ہے اور گل سننا دراتے ہندے نال اللہ دی قسم کیڑے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا میں تو امتی ہاں اور کیڑے پیغمبر دی طرف میں تینوں بلانا چاہنا اللہ پاک نے شانہ عطا فرمائی ہے وقار عطا فرمایا ہے مقام تے عزت عطا فرمائی نے اللہ نے آسمانہ تے بلا لیا ہے اور قرآن کی اندر ساری بات نہیں سنانی صرف اپنی مقصد دی گل کراں گا قرآن اندر سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد حرام دے اندر آرام کر دینے پہ عرض کی تھی جبریل نے سونے نو آکے چلو یا کر رب دا پیغام آ گیا ہے سواری لدرتے براک آیا واگاں پڑھن لئی غلاما
इंतजारी च खड़े सन नबी ओते सारे ता जिबरील ने ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम मस्जिद हराम तो मस्जिद अक्सा ते फिर 7 आसमाना दी सैर 7 आसमाना तो ऊपर सिदरतुल मुंतहा तो आगे जान लगे ते जिबरील इत्थे रुक गया वे। अर्ज कीती सोनिया नूरियां नु अगे जान दी इजाजत नहीं जे। ए नूरियां दा सरदार जिबरील कहंदा सोने इत्थों अगे जान दी इजाजत नहीं। यार लोग साडे नाल लड़ाइयां करदे ने तुसी नबी पाक नु नूर क्यों नहीं मंनदे। अल्लाह दी कसम है मेरे पैगंबर दी शान दे अंदर कमी आंदी जे नबी पाक दी इज्जत दे अंदर कमी आंदी है। जिबरील नूरियां दा सरदार ते आंदा कि ए सोनिया इस तो अगे कोई नहीं जा सकदा नूरियां दे पर जलदे ने इस तो अगे जा सकदा ते कायनात दा इमाम ही जा सकदा है। इस तो अगे जा सकदा ते हबीबे किबरियाई जा सकदा है। इस तो आगे जा सकदा ते इमामुल अंबियाई जा सकदा है। अल्लाह अल्लाह गल सुनना दरा ते आंदे नाल गल सुनने वाली जे आ चंद मिनटां दियां बातां तवज्जो दे नाल सुनिया जे। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम है वे 1 to 1 मुलाकात है। कुरान आंदा मादा गल बसर व मा तगा मेरे पैगंबर दा अंदाज की हो गया। नबी अलैहिस्सलाम ने एवें करके सामने रब ने नजरां जुमा लिया पर्दे दे अंदर रब नाल गल्लां होन लगियां। मेरे आका ने ना एवें करके नजरां फेरियां ने ना नबी अलैहिस्सलाम दी नजरां उता उठियां। अल्लाह फरमांदे ने अदब दा अंदाज एवें मुखातब दे नाल सामने अखां दे अंदर अखां पा के गल करनी ते सुननी चाहिदी है। नबी अलैहिस्सलाम रब दे सामने 1 to 1 मुलाकात ते सुनना दरा ते आंदे नाल मेरे और तुहाडे अंदर अगर किसी बंदे नूं मामूली जी इज्जत मिल जाए छोटा जिहा ओहदा मिल जाए ते बंदा भुल जांदा है। अल्लाह दी कसम है अपने बाप नूं भुल जांदा है अपने भाइयों नूं भुल जांदा है। कहंदा बड़े दफ्तर दे अंदर मेरे अब्बे नूं पता की इहनूं ते लिबास पहनने दी जाच नहीं। मैं 2 पीस पाण वाला पैंट शर्ट पाण वाला बंदा ते मेरे अब्बे नूं ते चादर ही बननी आंदी है। फिर लोकी कहणगे ओ पेंडू है तू मैं नहीं अपने अब्बे नूं बुला सकदा। राह दे अंदर जांदियां जे सक्का भरा मिल जांदा माड़े तगड़े नसीब अल्लाह दी मेहरबानी है। अज जदों बंदा तगड़ा हो जांदा मनसब ते आ जांदा है ते माड़े भरावां नूं आंदा है भी साडे पिंड दा ही आहो साडा दूर दा लगदा कोई लगदा है। अल्लाह दी कसम किनारे करदा वे एजुकेटर जो बन गया वे अप टू डेट जो बन गया। अल्लाह अल्लाह तवज्जो करया जे मेरे आका पूरी कायनात तो बुलंद ने आसमान ते मेरे रब दे नाल 1 to 1 मुलाकातां ने ते अंदाज की सुन्नत ते आंदे नाल नबी पाक ने अपने रब दे सामने अदाब दा तोहफा पेश कीता। अत्तहियातु लिल्लाहि वस्सलावातु वत्तय्यिबात सारियां तारीफां अल्लाह वास्ते सारियां पाकियां अल्लाह वास्ते पकीज़ा कलिमात अल्लाह वास्ते बदनी इबादतां अल्लाह वास्ते जुबानी इबादतां अल्लाह वास्ते जुबानी जिस्मानी इबादतां माली इबादतां अल्लाह वास्ते। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने यह तोहफा पेश कीता है ते अगों मेरे रब ने भी तोहफा पेश कीता है। फरमाया अस्सलामु अलैका अय्युहन नबी व रहमतुल्लाहि व बरकातुहू अस्सलामु अलैका अय्युहन नबी ए मेरे नबी जी तुहाडे ते सलामती होवे सोनिया तुहाडे ते रहमत होवे तुहाडे ते बरकत होवे। आ सुन्नत ते आंदे नाल मैं तुसां की आने यार मैनू अगर मनसब शान वकार मिल गया तो मैनू ही काफ़ी है और किसी को नहीं मिलना चाहिए और किसी को नहीं मिलना चाहिए। अल्लाह अल्लाह साडा ते अंदाज है असी तो इतों तक मर खप जाने कहने जो कुछ मैनू मिल गया मैनू ही मिलना चाहिए सी और किसी को नहीं मिलना चाहिए सी। अल्लाह अल्लाह जे किसी को इज्जत मिल गई तो माड़ियां नूं भुल जांदा है ते कई माड़े भी एडे जालम ने हर वेले कुड़दे रहिंदे ने मरदे रहिंदे सड़दे रहिंदे ने इनू क्यों मिल गया इनू नहीं मिलना चाहिए। ए गड्डी इनू क्यों मिल गई है मैनू ही नहीं मिली तो इनू ये कोल भी किसी तरीके खुश जाए एदा पुत्र किते नौकरी नहीं लगना मेरा जो निकम्मा निकलिया एदा भी नौकरी नहीं लगना चाहिए और जे मैनू नहीं मिलया तो इनू भी नहीं मिलना ना ना ना। और इज्जत वेख किसे दी ना सड़िया कर ना ठंडे होके भरिया कर। और इज्जत वेख किसे दी ना सड़िया कर ना ठंडे होके भरिया कर। हसद पौड़ी कदे ना चढ़िया कर ना वेखी कंब शरीकां दे सुख मिलदे नी नाल
नसीबां दे सुख मिलदे नी नाल इवें नहीं सुते रह गए हो और सुख मिलदे नी नाल नसीबां वाले बोलो नसीबां जड़े सुखी बंदे ओ बोलो और सुख मिलदे नी नाल नसीबां दे और नसीब लिखदा मेरा अल्लाह ही और नसीब लिखदा मेरा अल्लाह ही फिर लिखदा भी बिल्कुल कल्ला ही है और नसीब लिखदा मेरा अल्लाह ही फिर लिखदा भी बिल्कुल कल्ला ही हर वेले किया कर अल्लाह अल्लाह ही हर वेले करया कर अल्लाह अल्लाह ही ओह लिखदा अमीर गरीबां दे सुख मिलदे नी नाल नहीं इवें नहीं जेड़े बंदे दा यकीन है वह बोले आ सुख मिलदे नी नाल सुख मिलदे नी नाल नसीबां दे ओ महल वेख के चुगी टावी नाल ओ महल वेख के कुली टावी नाल एवें अपना आप गवावी नाल ते सर गैरां अगे झुकावी नाल ए महल कोठी वेख के चुगी टावी